حسین دے منن والا جدوں سبیل آندا کہ یہ قادی سبیل آندا میں حسین دی سبیل لائی ہے فجر بھی لنگ گئی زور بھی لنگ گئی اثر بھی لنگ گئی حسین دیاں سبیلاں حسین تے نماز دی دعوت دین والا اوے قادی حسین او جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی وساون سی آیا پورے جمعے دا خلاصہ جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی وساون سی آیا او دھرتی جدے ول نہ تکدا سی کوئی او سید ام سینے لاون سی آیا او روندے سی بچے نہ ملدا سی پانی او روندا اے دل جد میں سندا کہانی او جد اصغر لئی سید نے پانی سی منگیا او دشمن اگوں تیر چلاون سی آیا 10